بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تسی ویکھ رہے جے صبح صبح the time ہے، سورج طلوع ہو رہیا ہے۔ اوہ دور درختاں دی پچھلی سائیڈ توں۔ نماز توں بعد الحمدللہ ولاگ شروع کرن لگے آں۔ مونجی لگ گئی اے ایہہ سائیڈاں تے ساری۔ ایہہ اپنا ڈیرا ہے تے ڈیرے دے آس پاس لامے چامے ساری فصلاں نیں۔ ایہہ سامنے نظر آ رہیا پنڈ تہانوں۔ ایہہ نظر مارو ذرا۔ رات نوں بارش آئی اے، بارش تے ہلکی پھلکی آئی اے، لیکن بارش دے نال آندھی زیادہ آئی اے۔ آندھی نے اک تے جموں دا تان اک توڑ دتا۔ جموں کافی ماشاءاللہ لگے ہوئے نیں۔ زوم کر کے میں تہانوں چیک کراواں، کافی جموں لگے ہوئے نیں۔ ایہہ اپنی مکی پئی ہوئی اے۔ ایس سال مکیاں لوکاں نے سٹاک بڑیاں کیتیاں نیں، گھر باہر دے وچ مکیاں سٹاک کرتیاں نیں۔ اوہ ویکھو، صبح صبح ہی چودھری صاحب جا کے نا بہہ گئے نیں پینگھ تے، پینگھ بنائی ہوئی اے تے پینگھ تے بہہ گئے نیں۔ ایہہ ٹان ٹٹ گیا۔ جموں توڑے جے وادھو؟ بارشاں ہوئیاں نا ٹائم نال تے جموں ویسے بڑے لگے نیں۔ ہیں؟ آہ اک پلیٹ ڈگ پئی تھلے تے ایہہ سورج نکل رہیا ایتھوں سامنے۔ ماشاءاللہ کنا خوبصورت لگ رہیا۔ اوہ پچھے نظر آ رہیا، دو دو جگہ تے نظر آ رہیا۔ اک زوم کر کے تہانوں چیک کرائیے۔ تھلے پانی اے، اتے سورج نکل رہیا اے۔ اوتھے رفڈ وجی ہوئی، جیہدی وجہ توں دو جگہ تے سورج نظر آ رہیا۔ کنا خوبصورت لگ رہیا۔ بارشاں بہت زیادہ ہوئیاں نیں۔ بارش نے نقصان وی کیتا اے تے فائدہ وی کیتا اے زمینداراں دا۔ ایہہ سامنے اک کمرہ، ایہدی چھت، ایہہ ویکھو، چھت خراب کرتی بارش نے، باقی ٹھیک معاملہ سارا۔ ایہہ میرے ماما جی نیں جی، ماشاءاللہ ددھ لے آئے نیں چو کے صبح صبح۔ ہاں جی، وچ مکھی بہہ گئی، مکھی کڈھو ذرا۔ ایہہ جیہڑا سانوں ددھ گھلدے جے، ایویں مکھیاں وچ پا پا کے گھلدے جے کہ ویسے ڈگ پئی اے؟ ویسے ڈگ پئی۔ اچھا۔ پا پا کے گھلدے۔ چلو ٹھیک اے، لے چلو۔ گھر دے وچ ایہہ پودے لگے ہوئے نیں۔ ایہہ کنو اے، بہت زیادہ کنو ماشاءاللہ لگدی اے ایہناں نوں، بہت زیادہ لگدی اے تے بہت موٹی موٹی لگدی اے۔ ایہہ اک سائے واسطے درخت لایا ہویا اے۔ صبح صبح چڑیاں، جانور بڑے خوبصورت لگدے نیں۔ ایہہ چودھری صاحب، ایہہ پینگھ جھوٹ رہے۔ ایہہ ہیگے نیں ماد، ماد صاحب آئے ہوئے نیں۔ ایہہ وچھی جیہڑی میں تہانوں چیک کرائی سی، جیہدے متھے دے وچ دل بنیا ہویا۔ آہ ویکھ لو، ہن بہت وڈا دل ہو گیا اے پہلے نالوں۔ جیویں جیویں وڈی ہو رہی اے، اوویں اوویں دل وی وڈا ہو رہیا اے۔ جیویں جیویں بچے وڈے ہوندے نیں، اوسے طرح ہی جانوراں دے بچے وی وڈے ہوندے نیں تے اوسے طرح ہی اوہناں دے متھے دے وچ جیہڑے نشان، جیہڑا دل بنیا ہوندا، اوہ وی وڈا ہوندا۔ موٹر چلدی پئی اے۔ کیا ہی خوبصورت لگ رہیا اے سارا ماحول۔ ویسے گرمی بہت زیادہ سی کل تے مونجی نوں پانی لگا ہویا اے۔ ایہہ ماشاءاللہ لائٹ گئی سی، ہن لائٹ آئی اے۔ جیہڑے دوست نے ہن تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، چینل نوں سبسکرائب ضرور کرو تے ویڈیو نوں لائک کریا کرو۔ بڑی مہربانی۔ سارے ویور بڑی محبت کردے نیں، ساریاں دی محبت دا بہت شکریہ۔ سورج دیاں شعاواں مزید ودھ رہیاں نیں ماشاءاللہ۔ ایہہ بکریاں نیں ماشاءاللہ۔ اک بکرا سی جیہڑا وڈا ایہناں چوں، اوہ قربانی کر لیا۔ بکریاں واسطے ہن جنتر لے کے آواں گے۔ چل وی رات لئیے۔ جنتر بیجیا ہویا اے تے جنتر دا بیجیا ہویا زمین دے وچ واہن واسطے تے نال نال بکریاں دی وی موج لگ جائے گی۔ جنتر کھاندیاں بڑے شوق نال۔ جنتر ہن وڈھ کے لیانے آں۔ چل آ بئی، داتری پھڑ لیو۔ چل جلدی آ، لائٹ چلی گئی۔ آ تھوڑا جیہا جنتر وڈھ لیا۔ ہن اپنی سپیڈ ذرا چیک کریا جے، پٹھے وڈھن دی سپیڈ۔ پٹھے وڈھدے رہیا کرو، مال ڈنگر نوں پٹھے وڈھ کے پایا کرو، اوہدے نال صحت بڑی سیٹ رہندی بندے دی۔ آہ جیہڑا پیٹ پوٹ ودھدا اے نا، تے لتاں کولوں نئیں ٹریا جاندا۔ اوہ کم نہ کرن دے نتیجے نیں۔ کم کردے رہیے نا، تے فیر پیٹ وی نئیں ودھدا، تے پیٹ وی نئیں ودھدا۔ جیہڑا بندہ کہندا میرے کول ٹریا نئیں جاندا، لتاں درد کردیاں، ایہہ وی معاملہ نئیں ہوندا۔ ایہہ ویکھو ذرا ہن۔ پٹھے وڈھن والے بندے نوں ہارٹ اٹیک نئیں ہوندا۔ کدے سنیا جے جیہڑا بندہ پٹھے وڈھدا اے، اوہنوں ہارٹ اٹیک ہویا ہووے؟ جیہڑے بندے نوں دل دی بیماری ہوندی اے نا، ڈاکٹر اوہنوں ایہہ بازوآں دی ورزش دسدے نیں، بازوآں دی، یا جیندا آپریٹ ہویا ہوندا دل دا۔ تے جنی پٹھے وڈھن تے بازوآں دی ورزش ہوندی اے، کسے کم تے نئیں ہوندی۔ ایہہ تہاڈے سامنے ای اے۔ کم تاں مشکل تھوڑا جیہا، لیکن جیہڑا زمیندار صبح صبح پٹھے وڈھ لیندا اے نا، اوہدا سارا دن دا فکر لہہ جاندا۔ کنے کو لے جانا چک کے؟ ہیں؟ کنے کو چک کے لے جانا؟ لگ جاندا پتہ اج کنے کو چک کے لے جانا توں۔ ریڑھی لے آنی دا، ہیں؟ اینا ای جنتر کافی اے، میرا تاں خیال اے۔ بکریاں مسے اینے ای کھان دیاں پٹھے۔ توں کدھر لمکدا پھرنا ایں؟ ایہہ نالے والی وی مصیبت ای رہندی اے۔ بسم اللہ۔ جیہڑے پہلے لوک ہوندے سی، اوہ بانہاں بانہاں پٹھیاں چک کے لے جاندے ہوندے سی۔ تے ساڈے کولوں تاں کجھ چکیندا ای نئیں دا، بس اسیں تاں ادھی کو ٹرالی چک لینے آں۔ ہاں، ایہہ بس مہینہ بکریاں کولوں نئیں مکدے، مہینے بعد ہور لے جاندے نیں۔ ایس سال مکئیاں دا بہت زیادہ ریٹ رہیا اے، تے ہن ریٹ ڈاؤن ہو گئے نیں۔ جنے زمیندار نیں ساریاں نے مکئیاں فی الحال باہر گنجیاں لا چھڈیاں نیں تے ویٹ کردے پئے نیں بئی کتے ریٹ بنے۔ تے جیہڑے آڑھتی نیں اوہ کہندے پئے نیں جی مکئیاں the rate بہت مشکل ای بنے گا، کیونکہ اوہ کہندے پئے نیں بئی باہر دے ملکاں نوں مکئی چاہیدی اے سستی، تے جیہڑے ملک کولوں اوہناں نوں سستی ملے گی، اوہناں اوہناں کولوں لے لینی۔ اوہناں نوں کیہڑی ضرورت اینی مہنگی مکئی خریدن دی؟ ہاں، تے پاکستان دے وچ ہن مکئی دی پیداوار ماشاءاللہ بہت اچھی ہو گئی۔ تے پاکستان دے وچ مکئی مہنگی وی بڑی سی۔ مکئی دی وجہ توں ٹھیکے زیادہ ہوئے نیں، مکئی تے آلوآں دی وجہ توں۔ اللہ خیر کرے جی، ریٹ ٹھیک ہو جاوے تے بہترین ہو جائے گا۔ لو جی، ایہہ ذرا ہن بکریاں دا نظارہ ویکھنا۔ بکریاں دی جنتر نوں ویکھ کے کیویں جان نکلدی اے۔ ایہہ اٹھ کھڑیاں ساریاں ای۔ ایہہ ہن مرن والیاں ہو جاندیاں ویکھدیاں نال جنتر نوں۔ ہاں، ایہہ تسیں سارا کھانا اے۔ اج نہ نا کھادا تسیں تے تہاڈے نال میں کراں گا گل۔ ایہہ آ پیا جے ایتھے۔ چل ایہہ کھول کے ایتھوں سٹ۔ ایتھوں کھول کے سٹ اوہناں نوں۔ چل، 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 تھوڑا پا، تھوڑا۔ ایہنے سارا ضائع کر دینا، تھوڑا پا۔ تھوڑا ایہدوں وی تھوڑا کر لے۔ چل۔ چل، چل، چل۔ آ وے مرن والی ہوندی پئی۔ اودھر پا کے ایہنوں بلا سوں۔ تھوڑا کھلار کے پا۔ تھوڑا کھلار کے ارلی سائیڈ نوں کر ایہناں دے پتے۔ ارلی سائیڈ نوں پتے کر ایہناں دے۔ ٹھیک اے، تھوڑا جیہا ہور سٹ۔ سٹ، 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 سٹ۔ ایہدے پتے ارلی سائیڈ تے کریں۔ چل ٹھیک اے۔ باقی نا، ایہہ چک کے ایدھر اندر رکھ دے، نہیں تاں دھپ نال خراب ہو جائے گا۔ چل۔